کسے نکھڑ گئے دا اچنا چیتی، خیال آوے تاں رو پویندا اے۔ کسے دے لب تے وی ہمسفر دا سوال آوے تاں رو پویندا اے۔ جدوکی سنگت دے تختوں ڈھٹھی، اے درد زندگی مکان بن گئی۔ اوہدے وچھوڑے دا دینہہ، مہینہ یا سال آوے تاں رو پویندا اے۔ 17 دسمبر 2014، بروز بدھ، رات 11:30 وجے، پنجابی ادب دے مہان اور عظیم شاعر مہر غلام محمد درد صاحب اس دار فانی توں رخصت ہوئے۔ انہاں دے ٹر ونجن نال پنجابی ادب دے وچ جو خلا پیدا ہویا، اوہ تا قیامت پورا نہیں ہو سکدا۔ درد صاحب دی ادبی خدمات دا اگر جائزہ لیا جاوے تاں انہاں دا ہر انگ، ہر صنف جگ تے لوہا منوایا اے۔ الفاظ دی پکڑ اور ادائیگی، چناؤ اپنی مثال آپ ہا۔ درد صاحب جو جو لکھیا، ہر ہک شے دا معاشرے تے ہک الگ مقام بنیا۔ چاہے اوہ اسیں ماڑے سرکار تسیں چنگے او، سفر پہاڑی دے کٹ اوکھے موڑ آئی آں، سارا جگ بے وفا کوئی کسے دا وی نہیں، جدے گئیاں بیڑیاں ملاح وی ادائیں گئے، جو گزر گئی واہ واہ دلبر، پاروں آئے پردیسی پراہنے، جے اگ لیسیں پکھیاں نوں، اللہ چنگیاں کریسی دلا رو نہیں، دل کتھے کھڑائے ای بھولیا۔ ایہہ سارے اور اس توں علاوہ ہور وی لاتعداد گیت۔ الغرض ایہہ چیزاں زبان زد عام ہوئیاں تے ہر ہک طبقے دے لوگ، چاہے امیر، مڈل کلاس یا غریب طبقہ، ہر ہک طبقے چ مقبول ہوئے۔ بندے اچیچ دا ویکھن آندے ہن مشاعریاں تے کہ درد صاحب دا دیدار ہو جاوے۔ بقول قبلہ لطیف شیدائی صاحب، گھٹ سنن تے ویکھن ڈھیر آندن۔ مہر صاحب دی مڈھ لا دی شاعری، جو کہ بقول مہر غلام محمد درد صاحب تیسری جماعت لا شروع کیتی ہن، پکی تے پیڈی ہائی۔ شروع وچ ہی شہرت دے تمام ریکارڈ توڑ دتے ہن۔ ہر گلوکار دی خواہش ہوندی ہائی کہ میں درد صاحب دا کلام گاواں، کیونکہ عوام وچ انگ ہائی درد صاحب دے کلام دی۔ درد صاحب ساری حیاتی معاشرے دی ترجمانی کیتی، ہمیشہ غربت دیاں ناچاکیاں تے اصلاح نوں اپنی سوچ دا محور بنایا۔ انہاں دا ہک وی ایسا شعر نہیں جس وچ اصلاح دا پہلو نہ چھپیا ہووے۔ درد صاحب فرماندے ہن کہ جس دن میں ایہہ محسوس کیتا کہ میرا کلام لوگ فیملی اچ بہہ کے نہیں سن سکدے، خدا دی قسم اے، غلام محمد درد اس دن اپنی قلم بنھ دیسی۔ نال ایہہ وی آہدے ہن کہ اج کل کجھ شعراء انج دا لکھ رہے ہن کہ غیرت مند بندہ کلیاں بہہ کے وی اوہ شے سنے تاں اوہنوں شرم آندا ہے۔ درد صاحب دی شاعری نوں خان صاحب طالب حسین درد گا کے امر کر دتا۔ طالب حسین درد صاحب مہر غلام محمد درد صاحب نوں اپنے پتراں وانگ سمجھیندے ہن اور ساری حیاتی انہاں دی ہک دوجے دے پیار اچ گزری۔ ایہی وجہ ہا کہ درد صاحب دی وفات توں بعد خان صاحب بہت ہی زیادہ صدمے توں دوچار رہے۔ بہت سارے پروگراماں وچ در صاحب دا دوہڑا پڑھدیاں خان صاحب جذبات تے قابو نہ رکھ سکدے اور زارو قطار روندے ہن۔ در صاحب دی جدائی خان صاحب نوں اندروں اندروں کھا چھڈیا۔ در صاحب دی وفات آلے دن انہاں دی میت دے سرہاندی کھلو کے خان صاحب آکھیا، اج طالب حسین دا شناختی کارڈ کھڑی گیا۔ ہک پروگرام وچ خان صاحب آکھیا کہ مہر غلام محمد درد دے ٹرن توں بعد میرا حق نہ بندا کہ میں گاواں، لیکن مجبوری ایہہ ہے کہ اگر میں نہ گاواں تے درد نوں کون گاوے؟ اور اس گل وچ ذرا برابر شک نہیں کہ در صاحب دی شاعری نوں جس مقام تے خان صاحب نے اپڑایا ہے، اتھے ہور کسے نہیں اپڑایا۔ اور ایہہ وی حقیقت ہے کہ خان صاحب نوں انہاں گیتاں اور دوہڑیاں تے بے حد پذیرائی ملی جو کہ در صاحب دے ہن۔ مہر غلام محمد در صاحب اور خان صاحب طالب حسین درد دوویں ہک دوجے واسطے لازم و ملزوم ہن۔ ہک درد توں بغیر دوجا درد ادھورا ہا۔ خان صاحب طالب حسین درد فرماندے ہن کہ غلام محمد درد ساری حیاتی میرے مزاج تے کلام لکھیا اے۔ مینوں غلام محمد درد دا لکھیا ہر ہر جملہ اپنی ذات تے لکھیا ہویا لگدا اے۔ در صاحب ہک درویش طبیعت دے مالک ہن۔ ساری زندگی انہاں دی غریباں دے سنگ اچ نبھی۔ در صاحب اپنے آپ نوں محض شاعری تک محدود نہ رکھیا، بلکہ اس دے نال نال کمپوزنگ اور فنون لطیفہ وچ وی اپنا ثانی نہ ہن رکھدے۔ مہر صاحب اپنے دور دے ایسے ایسے سدا بہار گیت لکھے جو تا قیامت زندہ و جاوید رہسن۔ در صاحب دی ہر لکھت ہر دل دی آواز ہوندی آہی۔ در صاحب ساری زندگی معاشرے دی اصلاح تے قلم بندی کیتی۔ انہاں دے ہر شعر وچ معاشرے دی ناانصافیاں تے غربت دے دکھ عیاں ہن۔ در صاحب دا لکھیا کلام ہر صنف وچ لازوال اے، چاہے اوہ دوہڑے دی شکل وچ ہووے، نظم دی شکل وچ ہووے، گیت دی شکل وچ ہووے، مسدس دی شکل وچ یا فیر قطعہ دی شکل وچ ہووے۔ مہر صاحب ہر ہر صنف وچ اپنا لوہا منوایا ہے اور اپنے الفاظ نال ہر روندی اکھ تے دکھی دل دی تسکین دا ذریعہ بنے۔ در صاحب اسلامی کلام وی بہت زیادہ لکھیا، جو کہ انشاءاللہ انہاں دی بخشش دا ذریعہ وی بنسی۔ مہر صاحب دی ہر گل ہک عوامی گل اے اور انہاں دا ہر شعر انجے لگدا اے ہر بندے نوں کہ ایہہ میری ذات تے لکھیا گیا اے۔ اور ہک عوامی شاعر دی سب توں وڈی خوبی ایہہ ہی اے کہ انہاں دی گل ہر بندے دی ترجمانی کرے۔ در صاحب پنجابی ادب دی جو خدمات کیتی اے، انہاں نوں بیان کرنا انتہائی مشکل کم ہے۔ در صاحب دی ہر اک صنف اپنی مثال آپ ہے۔ غلام محمد در صاحب اک ایسی ادبی شخصیت ہن کہ قیامت تک صاحب ذوق انہاں دے کلام توں مستفید ہوندے رہسن اور انشاءاللہ گزردے وقت دے نال در صاحب دی شاعری ہور عروج حاصل کریسی۔ 6 سال ہو گئے در صاحب دے ٹریاں، لیکن اجن وی طلب انجے ہار برقرار ہے، بلکہ کافی حد تک ودھی ہے۔ وفات توں چند دن پہلے در صاحب میرے کول تشریف فرما ہن تے فرماندن کہ مہر مدثر، ہک گل میری یاد رکھیں، میرے مر ونجن توں بعد ملک نوں پتہ لگسی کہ درد شے کے ہا۔ اج دے دن دی مناسبت نال ہر بھرا نوں اپیل اے کہ درس صاحب دے ایصال ثواب واسطے ضرور دعا فرمیسو۔ اللہ تعالیٰ اپنے حبیب دے صدقے مہر غلام محمد درس صاحب دے صغیرہ و کبیرہ گناہ معاف فرمائے اور انہاں نوں جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرمائے۔ آمین ثم آمین۔